دنیا دے اتے اویوگا مانیو کھاج کھدار دیا حاضر گائے کے کلمہ دین دا لیکن جنات نو جامنا ہے نیم ہو کے جال فقیرہ اوے کدی اللہ اوے بار دیسی اوے کھول لنگار اللہ مالک نو کری یاد ہمیشہ مینو اثر پروردگار دے ذکر صدقت ہے پر اللہ دی جد پیر امام حسین تیرا ہے بسوالی رال کے وگے جاندے آن مدینے دے وچ بازار دے اپڑے دے وچ کچاری دے اگو نبی پاک محمد وچ مسجد نماز گزار دے امام حسین سجی لامے وانج کھلوتا رسنا جا منہ بنایا جی میں چھوٹے بچے نال ماپیاں دے کردن لاڑ دے آڑ دے اشارہ سوالی نو قبیلہ میں کیتا وہ کھلورے آوے انتظار دے نبی پاک سلام سجیلہ میں پھیریا دو ترین ڈٹھا نال پیار دے جدہ سلام قبیلہ میں پھیریا وہ سوالی نظری آیا زار پر ہوندہ جی بدلہ چوستے نمی کھوار دے نبی پاک فرمایا راؤں اٹھیاں شخصہ تو میرے اگلے سچے نہیں سمجھے بول اتبار دے امام حسین عرض کی تھی سننا نہ سائیں اے نمیر اللہ لے آندہ ہے اے تر ہو کے وگیا جاندہ ہے تیرے وچو مدینے دے شہر دے نبی پاک فرمایا اے دے آکے چولاد نہ کائی تختی لو مفروض دی کھالی کائی لکھی کول رب غفار دے پیر امام حسین فرمایا اے دے آکے چولاد ہوندی گھر بیٹھے نو ڈی جاندی اورا پینڈے کے مداکار سفار دے جی آج کدی راہب سوالی در ساڑے تو کھالی واگ جاوے لوگ مینے دیندہ راسیو دمی کائنہ منا ساڑے وچ دربار دے جی آج سوالی در ساڑے تو کھالی واگ جاوے گیلا ڈرنا ویج کفار دے نبی پاک فرمایا مڑ تو جان تے تیرا رب جانے بچی یار نو اکھنے مننے پمدے نا اپنے یار دے او آئے لجی او بیاداج پدندہ ہویا دے بھار جائے امات دے بھار دے او یادر گئے کہ کلمہ دین دار دیکھن جنہات نو جامڑا آئیں انہاں دے گوڑوں اوہ مسئول بھی ہو کسے نہ منگنے پر